یکم محرم حرام گزری ہے دیکھنا کون ہی حضرت عمر فاروق رضی اللہ تعالی دعا کرتے ہوئے اللہ اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ میری دعا تے التجا ہے مینوں موت دیوی تے شہادت دی دیوی تے شہادت دی موت بھی دیوی تے اپنے نبی دے شہر مدینے وچ دیوی آویخنا وین کوئی کربلا دا شہید ہے میں مننا وا کوئی بدر دا شہید ہے کوئی احد دا شہید ہے کوئی مدینے دا شہید ہے مسجد نبی دا شہید ہے ادھروں دعا ہو گئی تے صحابہ کہن لگے عمر جی کہ دیا دعا وا تسی کر دے ہو تواڈے کولوں تے کفر لرزدا تے بلا تانوں شہادت دی موت کیتو تے حضرت عمر فرماتے ہیں تہاڈی گل بھی صحیح ہے پر عرشاں والا رب جدوں قبول کرن تے آ جائے روحینو شہادت دی موت عطا کرے گا اج 27 ذی الحج دی ہے میرا فاروق مسجد نبی اندر آتے ہیں تے صبح فجر دی نماز پڑھان واسطے آتے ہیں آ کے تے تلاوت شروع کر دیتی ہے ایک بے ایمان ابو لولو فیروز مجوسی ایرانی جیڑا حضرت عمر دا دشمن منبر دے تھلے لکیا ہویا چھپیا ہویا میرے فاروق نے قرآن دی تلاوت شروع کی دی ہے ایک بے ایمان اندروں نکلیا ایک نے پیدر پیوار خنجر دیوار میرے فاروق تے کیتے ہیں ایک بار دو بار چار بار چھ بار اس بے ایمان نے حضرت عمر دے جسم دے کیتے ہیں آتڑیاں کٹ جاتیاں نے حضرت عمر زمین تے گر جاتے ہیں گر دیا پیچھے کھڑے عبدالرحمن بن عوف نو مصلی تے کھڑا کر دیتا ہے انہوں نے نماز پڑھائی ہے 22.5 لاکھ مربع میل دا حکمران نے اگے تڑپدا پیا تے صحابہ نماز پڑھ رہے نے اے نے قربانیاں صحابہ نے جلدی جلدی نماز مکمل کی دی ہے حضرت عمر نو کر پہنچایا جاتا ہے اے بے ایمان ابو لولو جڑا انہیں واپس دوڑ لا دیتی ہے صحابہ نو جاندیاں نے زخمی کر دیتا ہے تقریباً 6 صحابہ مزید شہید ہو جاتے ہیں اے بے ایمان پیچھے دوڑیا ایک صحابی نے دے اپنا کپڑا سڑ دیتا انہیں سمجھیا کہ میں پھڑیا گیا اور میں گرفتار ہو جاتا ہے کوئی خنجر اپنے پیٹ وچ مار دے اپنے پیٹ وچ مار دے ذرا غور کر میں کی کہہ رہا عمر دا دشمن خنجر اپنے پیٹ وچ آپ ہی مار دے تے خودکشی کردا تے مر جاندا بے ایمان ادھروں میرے فاروق نو گھر لے جایا جاندا حکیماں نو بلایا جاندا طبیباں نو بلایا جاندا انہاں نے دوا پلائی نبیذ پلایا شہد پلایا پر جڑی چیز پلاتے ہیں عمر دے زخمہ دے راؤ باہر نکل جاتی ہے صحابہ دیا چیخاں نکل جاتی ہے ہو سکتا ہے امیر المومنین جہاں پر نہیں ہو سکن گے حضرت عمر فرما دیتے ہیں اور میرے بیٹی عبداللہ ادھرا ذرا میری گل سن جہاں اماں جی عائشہ صدیقہ دے کول جا تے جا کے میرا سلام آکی اے نہ کمی امیر المومنین سلام کہہ رہے ہیں بلکہ اے کمی خطاب دا بیٹا عمر تو انو سلام کہہ رہے ہیں تے میرے ابا جی نے ایک پیغام دیتا ہے جتے نبی پاک کی قبر مبارک ہے حضرت ابو بکر کی قبر مبارک ہے میں چاہتا ہوا میرا بھی ہوتے مدفن بن جائے میری بھی قبر ہوتے بن جائے حضرت عبداللہ حضرت عمر دے بیٹے آئے ماں جی عائشہ دے کول آئے تے ماں جی عائشہ فرما دیا ہے او بیٹا عبداللہ اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر عمر آیا تے میں اپنی ذات تے عمر کو ترجیح دے دیا جاؤ عمر کو نبی دے گوار سوا دیو عمر دا بیٹا واپس آیا آندا ابا جی اجازت مل گئی ہے ماں جی عائشہ صدیقہ نے اجازت دے دی ہے میرے فاروق فرما دیتے بیٹا گل سن جب میرا جنازہ پڑھا لیا جائے تے مینوں دفن کرن دا ارادہ ہوئے پھر بھی جا کے ماں عائشہ دے حجرے دے باہر میرا جنازہ رکھ دیا جے میری 4
پائی رکھ دیا جے تے پھر بھی پوچھیا جے ماں جی عائشہ کولو اجازت ہوے تے دفن کر دیا جے تے اجازت نہ ہوے تے آپ مسلماناں دے قبرستان وچ دفن کر دیا جے میرے فاروق دا جنازہ لے جاتا گیا مختلف روایتاں میں 27 ذی الحج یوم شہادت یکم محرم یوم شہادت اترو اسلامی سال دا آغاز ہوندا ہے تے میرا فاروق رب نو پیارا ہو جاندا ہے حضرت صہیب رومی نے آپ دا جنازہ پڑھایا تے جنازہ لے جاتا گیا ماں جی عائشہ دے کولو اجازت لئی گئی ماں جی عائشہ صدیقہ نے دفن ہون دیا اجازت دی دیا میرے فاروق نو نبی پاک دے نال اپنے یار صدیق دے نال قیامت تک واسطے سوا دیتا گیا حضرت عبداللہ بن عباس فرما دیتے ہیں صحیح بخاری کی روایت ہے حضرت عمر نو دفن کیتا جا رہا ہے ایک بندے نے میرے کندھے تے ہاتھ رکھیا ایک گلا کرن لگ پیا آندا واہ عمر تیری عظمت کیا کہنا ہے میں نبی پاک کو اکثر سنیا آقا فرمایا کرتے سن میں تے ابو بکر تے عمر آئے میں تے ابو بکر عمر گیا میں تے ابو بکر عمر نے کھانا کھایا تے ابو بکر عمر نے آقا کیتا تینوں نبی پاک زندگی وچ اپنے نال رکھتے سن اج شہید ہو کے بھی نبی دے نال ہی سو گیا ہے آج بھی نال سو گیا تے کل سنو حضرت عبداللہ بن عباس فرما دیتے ہیں میں آگیا بیکا دے صحیح اینیا سونیا گلاں کرن والا کون ہے اینیا سونیا گلاں کرن والا ہے کون ہے تے فرما دیتے ہیں میں پیچھے ہو کے ویکھیا اینیا سونیا گلاں کرن والا حضرت علی ہے رضی اللہ تعالی آج کئی لوگ آتے ہیں علی تے عمر تے نعوذ باللہ دشمن سن آویکھو میرے فاروق دی قبر ہے حضرت علی عمر دی شہادت یا گواہیاں دے رہے میرے عمر نبی دے نال سوا دیتا گیا قیامت تک واسطے سوا دیتا گیا روضہ پاک نبی دے اندر میرے مکان جنانو دشمن کہر نصیب جنانو اللہ فرما دینا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ صحابہ نے اپنی جاناں دیاں قربانیاں دے کے اس دین اسلام نو ساڈے تک پہنچایا